وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے بڑی الصلاة والسلام سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا سرکار کے آنے سے پہلے ویرانہ سب خدا وہ پوشیدہ خزانہ تھا مل کے پڑھیے سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ دوزخ کو جنت کو سجایا خالق نے دوزخ کو بجھایا مالک نے اور جنت کو سجایا خالق نے ہر چیز سجائی میرے اللہ نے ہر چیز سجائی حضور میں آنا سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا کہتے ہیں جسے سب خدا گلشن میں شان بہاروں کی افلاک پہ چلنے تاروں کی گلشن میں شان بہاروں کی نبیوں کو بلانا محفل میں نبیوں کو بلانا مقصد میلاد منانا تھا سرکار کے آنے سے پہلے ویرانہ ہی ویرانہ تھا کہتے ہیں جسے سب خدا وہ پوشیدہ خزانہ تھا سرکار کے آنے سے پہلے حمد و صلاۃ بعد عالی قدر واجب الاحترام
معزز علماء کرام، بالخصوص لائق صدوقار و سبت قریب عالم نبیل فاضل جلیل نازش اہل سنت حضرت علامہ مولانا قاری نذیر احمد چشتی قادری صاحب دامت برکاتہ متعالیہ اور ثناخان رسول، غلامان رسول، انجمن غلامان حبیب کبریا دے کارکنان جنہاں نے بڑی محبت نال حضور دے ذکر دی اس محفل پاک نو سجایا۔ میری دعائے محفل سجان والیاں اور محفل آن والیاں اللہ کریم بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائے۔ احباب جی وقار، میں انشاءاللہ العزیز کوشش کروں گا کہ خیر الکلام ما قل ودل، بہترین گفتگو ہوئے جڑی مختصر بھی ہوئے تے جامع بھی ہوئے۔ پہلے کچھ سرکار دا میلاد بیان کرنا ہے، پھر سرکار دے میلاد دا مقصد بیان کرنا ہے۔ یہ میلاد اس سرکار نو دعوت دینا ہے۔ جنہ بندیاں نو نبی دا سہارا ہے نا اس دیواراں دا سہارا چھوڑ کے تو تھوڑا جا کے آ جاؤ۔ جنہ دیاں کمرہ دے وچ طاقت ہے تے مدینے والے دے نام دا لنگر کھا دے وہ ذرا ایک کندھاں دا سہارا چھوڑن دے تھوڑا جا کے آ جاؤ۔ اے سستی لہا دے ہو تے اج دی رات ویسے سستی تھب دی کوئی نہیں۔ بولو تے صحیح۔ اج دی رات بندہ ساری رات عبادت دے وچ گزار دے تے تاوی حق ادا نہیں ہو سکدا۔ اس واسطے کہ رب نے تینوں تے مینوں او محبوب عطا فرمایا جدیاں امت دے وچ دعاواں کہ سونیا سانو اس رب دا اس محبوب دا امتی بنا دے اے تے انبیاء بھی کرتے رہے، لیکن اساں شکریہ ادا نہ کریے رب نے او محبوب سانو بن منگی عطا فرما چھوڑا۔ اور اونچی بانر کہہ دیو میرے دوست، میلاد اس سرکار نو دعوت دینے کہ سونا کدی تے کرم فرما دے میں۔ حدیث پاک دے اندر ہے کہ جدوں میرے سرکار مکے تو مدینے آئے تے لوگاں نے نا آپ کی دعوت کرنی شروع کر دی تے سرکار نے کدی کسی دی دعوت دے وچ انکار نہیں کیتا۔ جیڑا بھی بلاندہ بھی سرکار تشریف لے جاندہ ہے۔ دو چھوٹے چھوٹے بچے سن ہے یتیم سن، نہ ماں سی تے نہ باپ سی۔ جدو انہاں نے دیکھیا نا تے بڑی دل وچ حسرت ہوئی، کاش اگر اج ساڈا ماں پیو زندہ ہوندا تے سرکار دی دعوت کردا۔ اس ویلے نا دوویں بچیاں نے رو رو کے دن گزر جاندہ، رات گزر جاندی، حتیٰ کہ ایک دن آیا دوویں بچے عشق دے ہتھوں مجبور ہو گئے۔ جدوں عشق دے ہتھوں دوویں بچے مجبور ہوئے نا تے ایک دوسرے نو کہندے نے یار ماں باپ تے کوئی نہیں، چلو اسی خود ہی جا کے سرکار کو دعوت دے آتے ہیں۔ اس گل تے بھی سبحان اللہ نہیں آگے نہیں پتہ نہیں تسی کدی بولو اور اونچی بانر کہہ دیو فرمایا اسی خود جا کے دعوت دے آنے۔ دوویں بچے صبح ہوئی نا تے جا کے سرکار دا دروازہ کھٹکھٹایا، میرا نبی باہر تشریف لے آیا۔ سرکار نے جدوں دیکھا نا تے فرمایا پترو کیویں آئے ہو؟ عرض کیتی سونیا کہ تسی وڈیاں دی دعوت تے قبول کردے ہو، نکیاں دی بھی کر لیندے ہو؟ وڈیاں دی دعوت تے تسی قبول کردے ہو، نکیاں دی بھی کر لیندے ہو؟ میرے نبی نے فرمایا کیا تہاڈا ماں باپ کوئی نہیں؟ عرض کیتی سونیا ماں باپ فوت ہو گئے،
اگر ماں پیو ہوندہ تے پھر وہ آندے دعوت دین واسطے. میرے نبی نے فرمایا جاؤ جا کے تسی اہتمام کرو میں کل آ جاؤں گا. اور اچھی مانن کہہ دیو میں کل آ جاؤں گا. تو ایک گل کیتی نہ تے دوویں بچے جلدی دے نال خوشی خوشی گئے مدینے دے چوک جا کے اعلان کر رہے ہیں کہ کل سرکار نے ساڈے گھر آنا ہے. کل سرکار نے آنا ہے. انہاں دے جڑے پہلی سن چھوٹے چھوٹے بچے بھی اکٹھے ہو گئے. کوئی سکا گوشت لے کے آ رہے ہیں, کوئی جو دا آٹا لے کے آ رہے ہیں, کوئی کیڑی چیز لے کے آ رہے ہیں. انہاں دے گھر والے دیکھتے ہیں پتہ نہیں بچیاں نوں اج کی ہو گئے. اسی ذرا سوچ کے سبحان اللہ کو پتہ نہیں بچیاں نوں کی ہو گئے. کچھ دستے بھی کوئی نہیں, پتہ نہیں کس چیز کا اہتمام کرتے پئے. بالآخر جدوں کوئی سالن تیار کر رہے ہیں, کوئی کی کچھ تیار کر رہے ہیں سرکار واسطے, تے اچانک میرا تے تیرا نبی بھی تشریف لے آیا. میرے سرکار مدینہ دے غلامہ تیرا تے میرا لجپال دے کریم آقا تشریف لے آیا. اج اساں بھی اسے واسطے محفل سجا کے بیٹھے ہوئے ہاں. کبھی تے سرکار کرم فرما دیون گے. اس لیے تے دیوانہ کہہ گیا ہے کہ اس آس تے اس آس تے محفلاں سجاوا, میں محفلاں سجاوا, کبھی تے سرکار آن گے. اس آس تے محفلاں سجاوا, میں محفلاں سجاوا, کبھی تے سرکار آن گے. روز راواں وچ اکھیاں بچھاوا, میں اکھیاں بچھاوا, کبھی تے سرکار آن گے. پھر پڑھیے اس آس تے پڑھیے اس آس تے محفلاں سجاوا, میں محفلاں سجاوا, کبھی تے سرکار آن گے. روز راواں وچ اکھیاں بچھاوا, میں اکھیاں بچھاوا, کبھی تے سرکار آن گے. شاعر لکھتا ہے اوگنہار نکما بے سمجھ سامے, اوگنہار نکما بے سمجھ سامے, بختہ چنگا سی عقل نو مار چھڈیا. میں مسکین سا لوگوں کسے قبولیا نہ, مینوں ہر میرے یار چھڈیا. پھر بوا سیدہ دا مل کے بہ گیا میں, جدوں ہر گلے ترکار چھڈیا. اور صدقے سجن حضور دیا تو میں اکو نظر ماری بھر کے دار چھڈیا. نعرہ سرکار تشریف لے آئے. میرے سرکار آکے بیٹھ گئے. جدوں حضور جلوہ فروز ہوئے نا تے بچے کہندے حضور اتنا چاہ چڑھیا سی نا تواڈے آن دا. کدی بھی نہ بولو تسی جنہاں نوں رب نے زبان دتی او تے آکھو زبان دی, کیونکہ ان کے ویسے مجبوری ہو بول ہی نہیں سکتے. باقی دا تے حق بندہ سبحان اللہ کہتا. سرکار اتنا چاہ چڑھیا سی نا تواڈے آن دا, گھروں سانوں یاد ہی نہیں رہا کوئی چٹائی لے آندے, کوئی دری نہیں لے کے آ سکے. خوشی اینی سی تواڈے آمن دی. میرے سرکار نے فرمایا پتر کوئی گل نہیں, مینوں بھی مدینے دی مٹی نال بڑا پیار ہے. انہاں بچیاں نے کھانا رکھنے, میرے تے تیرے لجپال نبی نے 2-4 لقمے تناول فرمائے. میرے نبی نے فرمایا بچیو
اج تساں میری دعوت دیتی ہے تے میں آ گیا ہن کچھ میں منگا تے تسی بھی دیو گے سبحان اللہ عرض کیتی سونیا تسی جان منگو اسی تے جان تہاڈی ہتھیلی تے رکھ دیں فرمایا بچیو کل تہاڈی ساریاں دی دعوت میرے کول جدو میرے نبی نے دعوت کی نا تو بچے عرض کرتے ہیں حضور اسی تے چھوٹے چھوٹے بچے ہیں ساڈے نال کچھ کافراں دے بچے بھی کھیلتے ہیں وہ بھی ساڈے یار نہیں تے انہاں دا کی بنے گا میرے نبی نے فرمایا میں کراڑاں دے بالاں نوں ویکھاں یا اپنے یاراں نوں دیکھاں میں نہ کراڑاں دے بچیاں نوں دیکھاں یا پیاریاں نوں دیکھاں انہاں نوں بھی نال لے آئے سبحان اللہ سرکار اپنے در دولت تشریف لے کے جا کے فرمایا ازواج مطہرات امہات المومنین نو فرمایا جلدی کرو اج کھانا تیار کرو تساں صرف روٹی تیار کرنی ہے سالن میں تیار کرنا عرض کیتی سونیا کیا کوئی بادشاہ آ رہا کوئی سکندر آ رہے ہیں کوئی سردار آ رہے ہیں میں سردار نہیں آ رہا جیڑے آ رہے نے وہ بھی یتیم نے تے میں محمد بھی یتیم یتیم میں بھی یتیم میرے دوست کھانا تیار ہو گیا بچے آئے آ کے دروازہ کھٹکھٹایا تیرے تے میرے نبی نے دروازہ کھولیا فرمایا بچیوں اندر آ دسترخوان پہ بٹھایا میرے نبی نے فرمایا بیٹا کھانا کھاؤ باقیاں نے کھانا شروع کر دیتا وہ دوواں بچیاں نے رونا شروع کر دیتا میرے نبی نے فرمایا بچے تسی کیویں رو رہے ہو فرمایا سونیا ساڈی ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں باپ ہوندا تے تواڈے آستانے دا دربار دا سانوں ادب سکھا دیندا سونیا اگر کوئی لا علمی دی وجہ تو غلطی ہو جائے نا ناراض نہ ہو جائے جے بلکہ سانوں معاف کر دیا تے میرے نبی کتنے کریم سبحان اللہ تسی بھی آکھو سبحان اللہ کتنے کریم میرے تے تیرے لجپال نبی نے نا دوواں بچیاں نوں اپنی جھولی دے وچ بٹھا جیڑی گل میں اگلی کرنی ہے نا کھلو کے بھی داد دیو تے تاں بھی کم ہے کہ میرے نبی دی شان کتنی ہے میرے نبی نے دوواں نوں جھولی دے وچ بٹھا کے روٹی دے لقمے توڑے پہلے اپنے منہ دے وچ پائے پھر انہاں دے منہ وچ پائے فرمایا بچیو کی ہو گیا جے تہاڈا باپ کوئی نہیں میں محمد تہاڈا باپ بن جاواں سرکار نے کتنا پیار کیا سرکار ایویں غلام عاشق نہیں ہو سرکار میاں صاحب آ کے کھڑی رومی کشمیر فرماندے نے کالے کنڈلے زلف ماہی دے تے تاپ جھلے ہن کیڑا اکھ وچ اکھے پاوے محمد تے لٹ کھڑیا دل میرا میرے دوست یہ میلاد مناندیاں بڑی برکتاں نے ایتھے اسی بیٹھیا کوئی لمحہ ساڈا ضائع نہیں جا رہا بلکہ عبادت دے وچ جاندا ہے بہت اونچی بات ہے میرے سرکار مدینہ دا غلام آؤ جو الفاظ قرآنیہ پڑھیں میرے مالک نے ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا محبوب ساتوں حاضر و ناظر بنا کے خوشخبریاں سنان والا ڈر سنان والا بنا کے روانہ فرمایا ایک مقام دے فرمایا هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَى اللہ دی پاک ذات جن نے اپنا شانہ والا عظمتہ والا رسول ہدایت دے کے روانہ فرمایا ایک مقام دے فرمایا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا وہی اللہ دی پاک ذات جن نے اپنا شانہ والا رسول امیہ تے انپڑھاں دے وچ روانہ فرمایا ایک مقام دے فرمایا قد جاء
محفلوں تے اعتراض کردا ہوے میں اودی خدمت دے اندر صرف اتنی عرض کرنا چاہنا وا کدی اپنے مولانا صاحب دے کول جاویں اونوں جا کے صرف اتنا عرض کری کہ مولانا صاحب ارسل جاء باسا دا معنی کی ہوندا ہے اگر انہاں دا معنی آنا ہوئے تشریف لے آنا ہوئے میرے سرکار دی آمد ہوئے پھر انہاں حضور دے غلاماں دے فتوے نہ لایا کرے اس واسطے کہ انہاں تیرے فتوے دی زند جا کے انہاں میلادیاں محفلاں نو بند نہیں کرنا اس واسطے کہ اعلان کردے پہنے کہ نبی کے ذکر کی محفل سجانا ہم نہ چھوڑیں گے یہ نعرہ یا رسول اللہ یہ نعرہ یا رسول اللہ سونے نبی دے نام تے بدنا اپنے ہاتھاں نوں بلند کرنا ہے نا یہ نعرہ یا رسول اللہ یہ نعرہ یا رسول اللہ لگانا ہم نہ چھوڑیں گے یہ نعرہ یا رسول سبحان اللہ سبحان اللہ اللہ پاک سارے نو سلامت رکھے انشاءاللہ سستی لے گئی میرے خیال میں اور اونچی مان کہہ دو سبحان اللہ یہ نعرہ یا رسول اللہ یہ نعرہ یا رسول اللہ لگانا ہم نہ چھوڑیں گے یہ نعرہ یا رسول اللہ کہو تو چھوڑ دیں گے ہمیں جہاں کی محفلیں ساری مگر میلاد کی محفل مگر میلاد کی محفل منانا ہم نہ چھوڑیں گے یہ نعرہ یا رسول نعرے رسالت نعرے رسالت نعرے رسالت میرے سرکار مدینہ دے غلام میلاد دا ثبوت سانو اللہ دے قرآن دے چوں مل گیا ہن اگر کوئی میرا ویر آکھے کہ تساں جھنڈیاں لا لیندے ہو لائٹاں لا لیندے ہو اے کتھے لکھیا ہے میرے دوستو میں اپنی گل نہیں کراں گا میں صرف انہاں دی خدمت دے اندر صرف اتنا عرض کراں گا کہ ایک گل تے تواڈے بڑے بڑے اکابر لکھ چکے نے تواڈے بہت بڑے اکابر نواب صدیق حسن خان صاحب قبانی نے شمامۃ الانبیاء دے اندر لکھیا کہ جدوں میرے سرکار دی ولادت دے پاس عادت ہوئی ہے اللہ کریم نے آسمان تے تین بڑے جھنڈے نازل فرمائے ایک مشرق دے وچ لایا ایک مغرب دے وچ لایا ایک خانہ کعبے دی چھت تے لایا ہے میرے دوست اگر صرف جھنڈیاں دی اعتراض کیتا جاندا ہے اور میرے بیلیا جھنڈے تے سارا سال لگے رہندے نے کدی نون لیگ دے کدی پی پی دے پتہ نہیں کیڑی کیڑی لیگ دے لگے رہندے نے اور تے کسے میرے ویر نے اعتراض نہیں کیتا بھائی جان شرک کے بدعت دے کفر ہے لیکن جدوں حضور دی نہ لین والا میرے دوست جھنڈا لا دیتا جائے اور شرک دے بدعت دے فتوے شروع ہو جاندے نے اے اعتراض اگر کوئی یہودی کر دیندا کوئی عیسائی کر دیندا سانو اتنا دکھ نہ ہوندا اعتراض بھی اونے کیتا جن نے کلمہ بھی میرے نبی دا پڑھیا ہے او میرے ویرا اس جھنڈے تے تو اعتراض کردا پیا ہے جدے سچے اللہ کریم نے کائنات نو بنایا ہے جدوں اس نبی
مزید نہ لین والا جھنڈا لگتا ہے وہ تو اعتراض نہیں کرنا چاہیے وہ تو بھی مل کے آ جایا کرو مل کے سرکار دی آمد دی خوشیاں منا لیا کریے میرے دوست جدوں بھی تساں دیکھو گے دفاع پاکستان کونسل دا جلسہ ہوئے ہر مسلک والا بندہ اتنے پہنچ جاتا ہے ہاتھے وچ جھنڈے بھی ہوندے نے نعرے بھی لائے جاندے نے تیرا قائد میرا قائد زندہ باد دیاں صداواں بھی لگدیاں نے میرے دوستو میں صرف اتنا عرض کرنا چاہنا وا اگر میرے دوستو خوشیاں تے تساں نہیں کردے ہو خوشیاں اساں بھی کردے آ تساں او تو جھنڈے اٹھاندے ہو نعرے لاندے ہو جدوں تہاڈا مولوی آ جاندا ہے اساں اودوں خوشیاں منانے آ جھنڈا اٹھانے آ میرے سرکار دی جدوں آمد ہوندی ہے میرے دوستو میں اج اس محفل دے اندر پیغام دینا چاہنا وا او لوگو تانوں اپنے ملا پیارے نے حضور دے غلاماں نوں رسول اللہ پیارے حضور دے غلاماں نوں رسول اللہ پیارے نے اس واسطے انہاں دا اعلان ہر طرف گونجدا پیا ہے کہ مت نہیں دے گیت اسی گانے راواں گے آقا دیاں محفل سجاتے راواں گے پڑھیے آقا سرکار دی عظمت واسطے ہاتھاں نوں بلند کر کے پڑھے مدنی دے گیت اسی گانے آقا دیاں محفلاں اور اللہ دے ہمتاں تے کچی بچ کے یا رسول اللہ دے نعرے لانے میرے دوست یہ سارا زور ہے کہ مولوی نران سب بھی کرنا واسطے تہاڈی چپ دیکھ کے تے مینوں اس پٹھان دی گل یاد آندی پئی ہے پٹھان بیٹھا سی نا بیٹھ کر کہہ مولا کوئی 2-4 لاکھ دیندا میں گڈی بھی لیندا کوئی کوٹھی بھی بناندا کوئی پیسہ ہوندا اچھے کپڑے بھی پاندا نال دی ایک بندہ گزریا او نال بیٹھ گیا پٹھان دے تے کہندا مولا مینوں کوئی 50 ہی دے دے میں صبح دی چائے نہیں پیتی مینوں کوئی 40-50 دیندا میں تے صبح دی چائے نہیں پیتی پٹھان نے نہ جیب تو 100 روپیہ کڈیا تو جیب وچ پا کے آکھیا ادھر سے اٹھ کے ادھر بیٹھ جاؤ ادھر بیٹھ کے ریٹ خراب نہ کرو میں کہنا چاہنا جڑے 2-4 پڑھدے پے نے دوسریاں نوں ایک ایک او بھی چپ نہ کر جاون مل کے پڑھیے مدنی دے گیت اسی گاندے راواں گے آقا دیاں گاندے راواں گے میرے دوست یہ پھر اسی خوشیاں منا رہے ہیں کوئی اج دی خوشی منائی جا رہی ہے یہ اج دی خوشی نہیں چلی یہ تے جدوں میرے سرکار دا نور آپ دی والدہ مائدہ دے شکم دے اندر آیا سی تے ہر مہینے انبیاء نے آ کے مبارکاں دتیاں سن انبیاء نے آ کے بشارتاں دتیاں سن خوشیاں منائیاں سن جدوں میرے سرکار دی پھر ولادت باسعادت ہوئی میرے نبی دی اماں سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا فرماندی ہیں میرے بیٹے دی جدوں ولادت ہوئی نا تے میرے بیٹے نے پہلے سجدہ کیتا پہلے سجدہ کیتا جدوں میں کن قریب کیتا تے میرے بیٹے دے منہ چوں یہی الفاظ نکلے یا رب ہب لی امتی اے میرے اللہ میری امت نو معاف فرما سونا نبی تے ہر وقت اس امت نو یاد رکھے اے امت سونے نبی دے پیغام نو بھلا دے تے پھر گل جچدی نہیں اچھی آواز میرے سرکار مدینہ دے غلام میرے سرکار مدینہ نے ہر ویلے اس امت نو یاد رکھیا ہے بالآخر میرے دوستو میرے سرکار مدینہ دی آمد ہوئی ہر انسان کو عزتاں مل گئیاں اج باپ دی عزت ہوندی پئی ہے تے میرے نبی دے میلاد دے صدقے ہوندی پئی ہے ورنہ میرے دوست میرے نبی دی آمد تو پہلے تے نہ باپ دی والدین دی کوئی عزت نہیں سی کیتی جاندی او تانوں دسنا چاہنا جس سونے نبی نے باپ
دی عظمت بیان کی تھی اس سونے نبی نے تے اپنے باپ دا پیار ایک دن بھی نہیں دیکھیا اپنی اماں دا پیار صرف 2 سال دیکھیا ہے 4 سال بی بی حلیمہ دے کول گزار چھوڑے نے 6 سال عمر مبارک ہوئی میرے دے تیرے لجپال دے کریمہ کا دی آپ اپنی اماں دے نال میرے دوست اپنے ننہال گئے نے مکے تو مدینہ تشریف لے گئے میرے دوستو 1 مہینہ اتھے رہے 1 مہینے تو بعد میرے دوست آپ اپنی اماں دے نال اپنے بابا جان دی قبر مبارک لے آئے میرے دوستو جدو قبر دے آئے تے اس ویلے حضور دی آنکھاں دے وچوں آنسو بہندے پے سن حضرت بی بی آمنہ دی آنکھاں جو بھی آنسو بہندے پے سن حضرت بی بی آمنہ فرماندیاں نے اے عبداللہ ویکھو تے سیدانو رب نے کتنا سونا پتر عطا فرمایا ہے اج اگر تساں ہوندے تے اپنے بیٹے دا چہرہ دیکھ کے خوش ہو جاندے تاڈے بیٹے نو رب نے بڑی شاناں دے نال نوازے آئے میرے دوستو میرے سرکار مدینہ جدو 1 مہینے تو بعد واپس آئے آپ واد مقام تے جدو آئے تے میرے تے تیرے لجپال تے کریمہ کا دی اماں جان آپ سواری تو تھلے آئیاں نے میرے دوستو جدو تھلے تشریف لے کے آئیاں میرے سرکار مدینہ سواری دو اترے اپنی اماں دا سر انور گودی دے وچ لگ کے بیٹھے نے میرے دوستو فرماندے نے اماں اٹھو چلی